کا نمنم تم منی چی پدی نا کافر کیگی زما دا مذہب دا سے آئیڈیل او نمونه دا چکا آغا آئیڈیل او نمونه نمنی کافر کیگی پی اور آغا امام زما دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زوان دا چانج بڑتال دا پارا کستا مفتیان او نمنم تم ویچے نا کافر کیگی زدا سے مفتیان لرما پا دن کے چکا آغاو نمن گمراہ کیگی اور اغیتوی اصحاب محمد صلی اللہ علیہ وسلم امام نبی دے ہر جان اعلی زمونگا نبی دے زمون رہنما دیو حنفی رور نتابوس کوائستا پا عقیدہ کی امام سوک دے دے بفوراً وی ابو منصور ماتوریدی تا دے تابوس کنو دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ خودر لوے شخصیتو دا دنوم چتا عقیدہ کے پریدی دا دا بیزتی داو کانا دا عوام فوراً پوشو چی جی پا منس کی شروع شی رفع الیدین پا صحیح حدیث ثابت دیتے ہیں کہ اولی امام ابو حنیفہ نے دی کرے آمین پا جہر ثابت دیتے ہیں کہ اولی رسول اللہ علیہ السلام نے دی کرے صلاتین بالکل ثابت دیتے ہیں کہ اولی رسول اللہ ولی زمان امام نے دی کرے نو پا دی منس کے پا دی ٹول جن کے امام ابو حنیفہ یادے مولی صاحب سوال رازی چی پا دی عقیدہ کی دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ولی نہ یادے دا عوام ذہن ترا سوال راضی کہ نہ راضی نو دا بیزتی دا امام ابو حنیفہ زکم کا زما دا رونا احناف کی سوچ پکار دے فکر پکار دے زوان امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا عین اللہ پا تشریف کی ہوئی زمان رب آغازات دے چاہاں برا پا عرش باندے برابری کرے دا او شرف اکبر اچت کا تمام مولان دا دے نسبت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تے کی دا شامع و دا ہدایہ و دا قدورے نسبت طول ہوئی چے امام ابو حنیفہ تے نشتا دا دے نسبت آغا تکی آغا ہوئی چے سوک اللہ پا آسمان پا عرش بر قائم ذات نگنی علتے موجود نگنی وی دا سڑے کافر دے دیتا وی اصل عقیدہ دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ لیکن دیتا زمون رونا نہیں دیتا یار عرض میں دا کہو چی قرآن و حدیث منحج والا وی دیتا چی آبا دا مجتہدون در لوے قدر کی اے خلق دا دا باطل شبہ دا گو رہے زان پویا کے پا دے خبر زمان رونو دا شبہین چی دی امامان نمانی دی مذہب نمانی واللہ ستا دا مذہب نبتا خبرے مذہب خو آغا زمانو چی کتی نمانی کافر کیگے پہ او آغا مذہب دے اسلام مذہب منم کا نمنم یہ جی مذہب دا پارا امام پکار دی دیور دا امام نمانی زوم ستا امام کا نمنم تم منی چی پدی نا کافر کیگی زما دا مذہب دا سے آئیڈیل او نمون دا چکا آغا آئیڈیل او نمون نمانی کافر کیگی پی اور آغا امام زما دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جی دا امام منی خود امام نلان دے سخل کو تحقیقات کری دی مفتابیہی قول راو باسلے دے چان بڑتالے کڑے دے دی اغن منی زوان دا چان بڑتال دا پارا کستا مفتیان او نمنم تم ویچے نا کافر کے زدا سے مفتیان لرما پا دن کے چکا آغاو نمن گمراہ کے گے اور اغیتوی اصحاب محمد صلی اللہ علیہ وسلم